میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے اک دھی پنجاب دی۔ ایس داستان دی فرمائش کردے نیں پنڈ ڈیلراں چڑھدے پنجاب توں محمد فاروق ٹیلر، اسد اللہ فاروق، قاسم علی، علی عباس راجپوت، رانا سفیان علی عرف بلا، پنڈ توانا توں صدا حسین جعفری، چڑھدے پنجاب انڈیا توں میرے بڑے پیارے دوست بٹو لہری، شیر گڑھ کھاڑے توں مدثر رحمانی، کالے والے چیمے توں ذکاء اللہ چیمہ، عمرکوٹ توں انصر محمود گجر، نارکوال 530 توں جاز کمو تے حمزہ کمو، محمد اقبال خلیفہ گجر تے حاجی صفدر، نارووال توں ماسٹر صدیق۔ دبئی توں نور حسین شاہین، رحیم یار خان توں بابا اللہ رکھا، 11 جی ڈی رینالہ خرد اوکاڑہ توں چوہدری ندیم، اختر آباد رینالہ خرد توں مصعب عالم، جودھا بھینی جلال آباد انڈیا توں باغیچہ رنگلا، ناروے توں تصور عزیز وڑیچ، سپین توں شبیر حسین آزاد، اٹلی توں باوا شاہ سرکار، بحرین توں حمزہ خان، کراچی توں محمد ندیم، ککی رسول پور جٹاں توں ماسٹر روبی، محمد افضل جٹ، راجہ محمد افضل، موہالی انڈیا توں کلوندر سنگھ، عبداللہ گارڈن شاہ کوٹ توں برکت علی رحمانی دکاندار، جمال پور بہاول پور توں محمد شبیر ڈرائیور، لاہور توں فہیم رضا، یزمان منڈی توں کاشف جٹ، سانگھڑ توں سلیم جلیبیاں ارائیں، شورکوٹ توں چوہدری ارشاد چٹھہ جٹ، غریب آباد توں میاں عبدالستار ارائیں، شیخوپورہ توں اکرام اللہ عادل، رانا محمد ہارون خان، کوٹ رنجیت توں خالد محمود مغل، امیر علی گجر، سیالکوٹ توں ماسٹر محمد نواز چوہان۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ وریام پنڈ دا بہت وڈا زمیندار سی، جیہدے کول کئی مربعے زمین سی۔ اپنے علاقے دے کئی پنڈاں وچ اوہنوں اک وڈا مقام حاصل سی۔ نیڑے دے پنڈاں وچوں کئی فیصلے اوہدے کول آؤندے، جنہاں وچ اوہ ہمیشہ انصاف کردا۔ اوہدا اکو اک پتر سی، جیہدی شادی اوہنے بڑے دھوم دھام نال کیتی۔ وریام بڈھا ہو چکیا سی، اوہدی بیوی وی فوت ہو گئی سی۔ صغریٰ نویں ویاہی اوہدی نونہہ بن کے اوہدے گھر آئی۔ اوہدے ویاہ نوں سال دو سال لنگھے، پر اوہدے ول کوئی اولاد نہ ہوئی۔ رب دا کرنا انج ہویا بھئی وریام دا پتر بیمار ہویا تے اوہدی موت ہو گئی۔ ہن شریک بڑے راضی سن بھئی وریام دے پتر ول وی کوئی اولاد نہیں سی، ہن ایہہ زمین ساری ساڈے حصے وچ آوے گی۔ صغریٰ وریام دا بڑا خیال رکھدی سی۔ وریام وی اوہنوں اپنی دھی سمجھدا سی۔ جدوں وریام دا پتر اس دنیا تے نہ رہیا تے شریکاں دیاں گلاں صغریٰ نے سن لئیاں۔ وریام کہن لگا، دھیے، تیرے سر دا سائیں نہیں رہیا، ہجے توں جوان ایں تے توں پیکیاں دے ٹر جا تے جا کے ہور ویاہ کر لویں، اپنی عمر تے جوانی نہ رولیں۔ صغریٰ اگوں کی کہندی اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ مریا جد وریام دا پتر، صغریٰ ہو گئی رنڈی۔ ویاہی سی اوہ سال دی سجنو، عمر کوئی نہ ہنڈی۔ آکھن لگا سوہرا اوہدا، دھیے پیکے جا، اجے وے تیری عمر ایاݨی، کر لے ہور ویاہ۔ موجاں ماݨ جوانی اپنی، پورے کر لے چاء۔ کدوں میں جگ توں ٹر جانا اے، کنے کو میرے ساہ۔ گلاں کرن شریک اوہناں دے، لگ گئی ساڈی موج۔ بڈھے کنا چر چکنا اے زندگی دا جی بوجھ۔ ساڈے ونڈے آؤنی جیہڑی ساری جاگیر، پتر ایہدا مویا جگ توں، نہ کوئی اوہدا لا سنیہا صغریٰ جس دم کہندی میں نہیں جانا۔ کون دیوے گا پانی تینوں، کون دیوے گا کھانا؟ میرا پیکا سوہرا ایہو ایہو گھر بار۔ میں نہیں شادی کرنی ابا میرا انکار۔ تیرے در تے کڈھ لواں گی زندگی دے دن چار۔ چنگے دن وی آؤسن ابا، ایڈا نہ دل ہار۔ بڑا کہیا وریام نے اوہنوں، من جا گل توں میری۔ توں جوان تے بڑی اے پئی زندگی دھیے تیری۔ ایہنوں توں برباد کریں گی، پت نہیں مڑ کے آؤنا۔ موت فرشتے اک دن دھیے مینوں آ کے تاہنا۔ اک دن مڑ کے آوے گا جی میرے سر دا سائیں۔ کراں گی میں اڈیک جی اوہدی اوس دن دے تائیں۔ سوہرا کہندا کملی ہو گئی، گئے تے مڑ نہیں آؤندے۔ رنڈی ہو گئی کیوں نہیں جاندی، گلاں لوک بناؤندے۔ گلاں تے کن دھر نہ ابا، لوکی کہندے رہندے۔ سنجیاں گھراں چ کاں وی آ کے کندھ تے نہیں او بہندے۔ میں کراں گی شادی تیری، کراں گی فیر جوان۔ اوہ دیوے گا پتر تینوں، مینوں رب تے مان۔ میرے سجنو، صغریٰ کہن لگی، ابا، میں تیرا ویاہ کراں گی۔ وریام کہن لگا، توں کملی تے نہیں ہو گئی؟ صغریٰ کہن لگی، ابا، کہندے نیں مرد کدی بڈھا نہیں ہوندا۔ میں تیری اینی خدمت کراں گی، توں جوان ہو جاویں گا۔ خیر، اوہنے وریام دی خدمت کرنی شروع کر دتی۔ گری، بدام، پستے، گھیو، مکھن دیاں چوریاں کٹ کٹ کے اوہنوں کھوان لگ پئی۔ وریام دن بدلن دے نال نال وریام دا رنگ وی بدلن لگ پیا۔ صغریٰ موڈھے تے کہی رکھ کے پیلیاں وچ جاندی تے کامیاں کولوں وی کم کراندی تے آپ وی نال کم کردی۔ اس توں بعد کی ہویا، ایہہ تہانوں صادق بھٹی گا کے سنا رہیا۔ سوہرے نوں اوہ کٹ کٹ چوریاں سجنو روز کھواندی۔ کامیاں وانگوں کہی اوہ پھڑ کے پانی پیلیاں لاندی۔ کھا کھا بڈھڑا اٹھ کھلوتا، ڈنڈا سٹیا اوہنے۔ صبح سویرے دوڑاں لاؤندے نونہہ تے سوہرا دونے۔ گلھاں لال گلابی ہوئیاں، بڈھا بیٹھکاں مارے۔ 6 مہینے لنگھے، ہو گئے دور جی دکھڑے سارے۔ صغریٰ جا کے ساگ جی آندا اپنے سوہرے لئی۔ مرداں وانگوں کم اوہ کردی موڈھے رکھ کے کہی۔ ویاہ بڈھے دا ہویا جس دم، پتر رب نے دتا۔ ناں جی رکھیا اوہدا اوہناں سوہنا اللہ دتا۔ صغریٰ چک کھڈاوے اوہنوں، پالے ماں توں بہتا۔ دو ماواں دے ہتھیں آیا، سوتریا جاوے اوہ تاں۔ 2 سالاں دا ہویا جس دم، مریا جی وریام۔ سانبھ لیا صغریٰ اپنے سر تے سارا سجنو کام۔ ہویا جد جوان تے صغریٰ ویاہ اوہدے نال کیتا۔ سب سنایا اوہدی ماں نوں جو کجھ ہویا بیتا۔ میرے سجنو، اوس بچے نوں اوہنے ہتھیں کھڈا کے جوان کیتا۔ جدوں اوہ 18 سالاں دا گبھرو جوان ہویا تے صغریٰ نے اوہدے نال ویاہ کیتا۔ رب نے صغریٰ نوں دو پتر دتے جیہڑے ہیریاں ورگے سن۔ تے صغریٰ شریکاں نوں کہن لگی، ہن منگو زمین۔ تسیں کی سمجھیا سی، اسیں وریام دی زمین دے مالک بن جاں گے؟ وریام کلا رہ گیا اے تے وریام دی نسل وی کوئی نہیں۔ ہن ویکھو، وریام دی نسل ای اوہدی زمین دی مالک بنے گی۔ تے فیر ساریاں شریکاں دے منہ بند ہو گئے۔ اس توں اگے تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ رب اوہنوں دو پتر دتے، جھنگ تے بوٹا لایا۔ فیر شریک نہ کوئی سجنو اوہدے نیڑے آیا۔ دھی پنجاب دی ہتھیں چک کے اوہ بال کھڈایا۔ بن کے رہی عزت یارو، اک وی داغ نہ لایا۔ سچے رشتے رب نبھاؤندا، نیتاں ہوون سچیاں۔ پھل کھلاؤندا رب اے سوہنا، وچوں کلیاں کچیاں۔ دھی پنجاب دی انج نبھائی اپنی زندگی یار۔ پگ اوہ بنھ کے سر تے جاندی، اوہ تاں پنڈوں باہر۔ عزتاں والیاں دھیاں رکھدیاں ماپیاں دا جی مان۔ پیو دی پگ توں وار اوہ دیون اپنی دھیاں جان۔ پنجاب ساڈے دی وکھری شہرت، وکھری سجنو شان۔ وفا دا جذبہ ہر اک اندر، ایہدی ایہہ پہچان۔ دھیاں دا گھر اوہی ہوندا جتھے ماپے گھلن۔ اوہناں پیکیاں نوں آ دسن جنے وی دکھ جھلن۔ دوجا نام وفا عورت دا دھی، بھین تے ماں۔ رب نے ایہدے پیراں تھلے رکھی جنت تاں۔ رب نے ایہدے پیراں تھلے رکھی جنت تاں۔ رب نے ایہدے پیراں تھلے رکھی جنت تاں۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان اک دھی پنجاب دی۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا تے پیارے پیارے کمنٹ کرو۔ تہاڈا پیار ای ساڈے لئی سب توں وڈی دولت اے۔ سدا خوش روو، آباد روو تے شاد روو۔ ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا۔